پر علی حیدر قرار دا قافلہ تیار ہے. منگن والا آیا, عرش والے دیکھ رہے ہیں, فرش والے دیکھ رہے ہیں. ایمان والا منگن والا آکے کہتا ہے یا علی بچہ روٹی نہیں کھلاؤ. اللہ نے پاک نے اپنے کمبر نے فرمایا کمبر انہوں روٹی دو. حیران ہو کے کمبر کہتا ہے سونیا 1 2 4 5 نہیں سونیا روٹی کچاوے دی بچ رکھ دیتی. بولو کھانا پوری قافلے دا کھانا کچاوے دی بچ. بولا علی حیدر قرار مسکرا کے فرمائش کرے دیر نہ نامی کڈن دی بچ نو بھوک لگی انج کرے نو کچاوے سمیتی ہوئے گئے. بولا اینو کچاوے سمیتی دے دیو. عرض کیتی سونے کچاوا تے اونٹ دی اوپر لدی آئی. آپ نے فرمایا پھر دیر نہ کرو اینو اونٹ سمیت دے دے. عرض کیتی سونے اونٹ 10 20 50 اونٹاں دے وچ نہیں 70 اونٹاں دی قطار وچ کھڑا ہے. مولا علی حیدر قرار نے فرمایا علی دا کیا نے 70 اونٹاں دی مہار بھرا دے. یا علی 70 اونٹ دے دیو. ایمان والو حکم مولا علی دا ہوئے, حکم ایمان والو ولیاں دی ولی دا ہوئے, حکم مصطفیٰ دی سیدہ دی جاگیر دا ہوئے. اوپر کی بھی انکار کرے 70 اونٹاں دی مہارے لیا کے بھرا دیتی. ایک دم ایمان والو پیچھے ہو گیا. مولا علی نے فرمایا تو اتنا کیوں پیچھے ہٹیا. عرض کیتی سونیا کی روٹی دی گل آئی تھی گل کچاوے تے آ گئی, کچاوے دی گل اونٹ تے آ گئی, اونٹ دی گل 70 اونٹاں تے آ گئی. تسی 70 اونٹاں دی مہار بنا دیتی. میں ڈر گیا کتے مولا اس سخاوت کے جوش وچ نال مینوں نہ بھرا دے. یا علی سرکار نے میں اونٹ دیتے نے. آپ نے فرمایا جا لے جا جڑا ہک روٹی دی بدلے 17 دی قطار دے اینو علی کہندے نے. جڑا ڈبدیاں تان دے اینو علی کہندے نے. جنوں نبی اپنا مصلا دے اونوں علی کہندے نے. جنوں نبی اپنے منبر تے بٹھاوے اونوں علی کہندے نے. جنوں محشر دا چھڈا دے اونوں علی کہندے نے. جنوں شکر دا ٹکڑا اپنی بیٹی فاطمہ دے دے اونوں علی کہندے نے. یا علی ربر کہتا 70 اونٹ مل گئے جاندہ کیوں نہیں. 70 اونٹاں دی مہار پھڑ لئی تینوں تے چاہیدا ہے کہ تم نسدا جاندہ کیوں نہیں. کہندا ہے تو مولا علی دا غلام ہے مینوں اکھاں تو نظر نہیں ہوندا. اونٹ تے 70 پھڑ لے میں ٹرا کیویں. ان کمبر کہندا ہے جیڑا علی اونٹ دینا جاندا ہے اکھاں وچ نور بھی دینا جاندا ہے. سترہ دی بہار بھرا دے آنکھاں وچ نور بھی عطا کر سکتا ہے. ایمان والا منگن والا انجی بہار پکڑ کے مولا علی دے کول آیا. یا علی 70 اونٹ تے مل گئے میں رج گیا. سونیا میں انہاں اکھاں نال ویکھ نہیں سکدا. سنیا اے تسی عزتاں بھی دندے ہو, سونیا تسی مالا مال بھی کردے ہو, سونیا اکھاں وچ نور کوئی نہیں. آپ نے فرمایا جڑی مہار پھڑی ہے نا ایدے تے ہاتھ علی دے لگے نے, ایدے تے ہاتھ شیر خدا دے لگے نے. آپ نے فرمایا جا منگن والیا اس مہارا نو اکھاں دے نال لا. جس ویلے منگن والی نے مہارا نو اکھاں دے نال لایا عرض کیتی علی مال بھی دے دیتا اکھاں وچ نور بھی دے دیتا. یا علی نبی پاک دے غلاموں انہوں علی کہہ دے ہیں. سخاوت دا جذبہ ایمان والوں محبت دا جذبہ جڑا کچرے میں سمندر کرے انہوں علی کہہ دے ہیں. ککال مالا مال کرے انہوں بولو انہوں علی کہہ دے ہیں. نبی پاک علیہ السلام دے غلاموں علی شہنشاہ علی کے نام سے دل کو سکون ملتا ہے. انہی کے در سے حق کا قانون ملتا ہے. میں اکثر اس علی کا ذکر کرتی ہوں جس کا میرے محمد سے خون ملتا ہے. سبحان اللہ, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, نعرہ غوثیہ. پھر آپ کیوں نہ کہیے مل کے آوازیں بلند ہاتھ بلند کر کے پڑھو. شاہ مردائے کل ایمان
ولیاں دا ولی ہے سونے دی جان ہے زہرا دا چین دی قرار علی مولا ہے میرے حیدر زہرا دا چین دی قرار علی مولا ہے میرے حیدر حق دا ہے اظہار علی مولا ہے میرے حیدر حق دا ہے اظہار علی مولا ہے میرے حیدر یا علی مولا یا علی مولا